آخری گل میرے شیخ القرآن نے ترجمانی بڑی پیاری کی تھی. دعا کرو اللہ حضرت شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری صاحب کے درجات بلند فرمائے. اللہ میرے استاد محترم مناظر اسلام حافظ عبداللہ شیخو پوری صاحب کے درجات بلند فرمائے. شیخ القرآن نے پتہ کیا نا, پتہ کیا میرے 100 وار اسیاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور دوان جہانا. لوگ کرانوں لے کر جاون اونٹ دے بکریاں گائی, اسی کرانوں لے کر جائیے حوض کوثر دا سائی. لوگ کرانوں لے کر جاون دنیا دا مال خزانہ, اسی کرانوں لے کر جائیے حسن حسین دا نانا. اور لوکاں دی دولت مکدی تے آخر نو مک جاوے, وہ ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے. ہم تواڈے سامنے مختصر خطاب واسطے تشریف لے آندے نے محترم جناب مولانا عبدالحفیظ محمدی صاحب مختصر وقت واسطے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ رب الارباب ومسبب الاسباب وغافر الذنب وقابل التوب شدید العقاب. بسم اللہ الرحمن الرحیم. وما ارسلناک الا رحمة للعالمین. ایک لگنی کچہری حق والی تے جتھے جھوٹی نہ کوئی اپیل ہو سی, تے اوتھے کم نیار سفارشاں دے پاویں موسیٰ تے پاویں خلیل ہو سی. تے جو حق والا فیصلہ ہو جاسی او دی مڑ کے نہ پھر اپیل ہو سی. تے حفیظ ہو مقدمہ ہر دا نہیں جدا پاک محمد وکیل ہوئے. حضرات و حاضرین امت بہترین, مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد حضرات محترم, اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام سارا ہی بے مثال اور با کمال بنائے, جس دیاں نہ ادامہ دا کوئی جوڑے نہ آپ دیاں برکات دا کوئی جوڑے. میں بلا تخیر و تمہید انشاءاللہ تعالی نبی پاک دیاں برکات دا ذکر کر کے تے میں تو صحابات کو اجازت لینی ہے. آئیے غور کرنا, توجہ کرنا. مالک کائنات نے میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ رب العالمین نے اپنا قرآن پاک اتاریا. اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین. اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگوں اسا اپنے نبی نو رحمت بنا کے بھیجے آئے, انسان واسطے, جنہ واسطے, حیوان واسطے, دنیا تے ہر ایک فرد و بشر واسطے اللہ تعالیٰ نے نبی پاک نو رحمت بنایا ہے. اللہ فرماتے نے ما کان اللہ لیعذبہم وانت فیہم. سونیا جدو تک تسی انہاں اندر موجود ہونا ادو تک اسی انہاں نو عذاب نہیں دیواں گے.
گے. اللہ اکبر اللہ. اے میرے پیغمبر دے جسم دیاں برکتاں, اے میرے پیغمبر دے جسم پاک دیاں برکتاں. اللہ اکبر اللہ. میں اس نبی دی عظمت دا ذکر کرنا چاہنا, میں اس محبوب دی شان دا ذکر کرنا چاہنا. شان آمینہ دے چن دی سوناوا تے دل نو سرور ملدا ہے. شان آمینہ دے چن دی سوناوا تے دل نو سرور ملدا ہے. ناتا پڑھ پڑھ زندگی نبھاوا تے دل نو سرور ملدا ہے. رب کیتا حسین خوب عطا, محبوب دا چہرہ والسہار, مازا غل بسر نگاہاں تے دل نو سرور ملدا ہے. شان آمینہ تے چن دی سوناواں تے دل نو سرور ملدا ہے. آئیے نبی پاک دے جسم دی پہلی برکت, نبی پاک دے یار حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ آپ نہ بیمار ہو جاندے نے تے نبی پاک نہ کولے ندیاں تیمارداریاں واسطے گئے. امتیا تو جس نبی دا امتی ہے نا, او پیغمبر تے کوئی بیمار ہو جاندا سی, او دیاں بیمار پرسیاں کرن او دے گھر پہنچ جاندا سی. پر سونے ویرا اج جا کے سوچی نا, میں اس نبی دے امتی ہو گئے, میرے گھر اندر میرے تو پہلا میریاں کنیاں بہناں بیمار نے, میں کسی دا پتہ لین واسطے تیار نہیں ہے. میرا کتنے عزیز و اقارب بیمار نے, تو کسی دا پتہ لین واسطے تیار نہیں. حضرات محترم, جس نبی دی سیرت سندیاں سناندیاں زندگی گزر گئی ہے نا, اس نبی دیاں سنتا کنے اپنانیاں نے. اور نبی دے نام تے جشن منانے سوکھے نے, نبی دے نام تے مشن, نبی دے نام تے مشن اپنانا بڑا اوکھا ہے. لیٹا لانیاں سوکھیاں نے, چڑیاں لانیاں سوکھیاں نے, بازار سجانے سوکھے نے. او میرے پیغمبر تے طریقہ کار بھی اپنانا. نبی پاک نہ جناب صاحب دیاں تیمارداریاں کرن واسطے گئے تے دوپہر دا وقت ہے, دھوپ بڑی لگی ہوئی ہے. جناب صاحب فرماندے نے نبی پاک نے میرے کول کلولا فرمایا, دوپہر دا آرام کیتا ہے. میں قربان جاواں صحابہ, اور آج کسے کو ایم این اے رک جائے, کسے کو ایم پی اے رک جائے, کسے کو ڈی سی صاحب رک جان, کسے کو اے سی صاحب رک جان, اور کسے تو کول وڈا خطیب رک جائے نا, وہ فخر کر دے, مان کر دے کہ میرے کو فلاں رک جائے. اگلے دن اسی چنی اٹھ ایک پروگرام اندر کٹے ہوئے نا, تے کھانا کھان لگے تے ایک بابا جی کہندے نے, قاری صاحب جس جگہ تے بیٹھ کے نا تسی پہ کھانا کھاندے ہو نا, اس جگہ پہ علامہ شہید نے بیٹھ کے کھانا کھاتا ہے. حضرات لوگ فخر کرتے نے میرے کو علامہ شہید رکے, لوگ فخر کرتے نے میرے کو یزدانی شہید رکے, لوگ فخر کرتے نے میرے کو مولانا محمد حسین صاحب رک دے رہے. میں قربان جاواں صحابہ, تواڈے کو رک دے امام الانبیاء رک دائے, خطیب الانبیاء رک دائے. جناب صاحب فرماتے نے جدوں موسم ٹھنڈا ہویا نا, دھوپ گئی ہے تے نبی پاک نہ جام دیاں تیاریاں اندر نے, تے میں اپنا سست جیا جڑا گدا ہے نا وہ لے کے آیا مال, تے اتے چادر بچھائی ہے تے نبی پاک نو بٹھا دیتا ہے. تے میں دل اندر سوچنا پیا ساتھ یار انج کر اپنا بیٹا نال بھیج دے, اے نبی پاک نو چھڈ کے نا تے گھوڑا واپس لے کے آئے گا. نبی پاک فرمان لگے ساتھ اگر تو کسی نو میرے نال بھیجنا ہے نا تے او میرے تو اگے بیٹھے گا, کیونکہ سواری دا جڑا مالک ہوندا نا اگے بیٹھدا ہے. جناب صاحب فرماندے میں دل اندر سوچ لیا ہے, ساتھ نال نہ کسی نو بھیجی, نبی تو اگے نہ کسی نو بٹھائی. اور نبی پاک دا نبی پاک فرماندے نے نبی پاک گھوڑا لے کے تے چلے گئے. جناب صاحب فرماندے نے تے جدوں گھوڑا واپس آیا نا, او گھوڑا ہے
جیڑا چلدا ہی بڑا آہستہ آہستہ ہے کہندے میرے نبی نے اُتے اپنا جسم لایا ہے نبی پاک دے جسم دی برکت دے نال ایک گھوڑا ہونے انج بجدا ہے دا مقابلہ کوئی نہیں کردا اللہ اکبر اللہ آئیے دوسری روایت تے گل ختم کریے نبی پاک دے ہتھاں دی برکت میں تو صحابہ دے سامنے رکھا حضرت جابر بن عبداللہ دی راوی نے کہندے ایک دن نماز اثر دا وقت ہے امتی آئے جس نبی تے تو تے میں مرید آنا او نبی تے پکا نمازی سن آج اس نبی تے نام تے جلوس نکال کے ظہر بھی قضا کرنے اثر بھی قضا کرنے مغرب بھی چھڑ دینے عشاء ٹائم آ کے بستریاں تے لیٹ جانا ہے اللہ اکبر اللہ کہندے نبی پاک نام نماز اثر دا وقت ہے پانی نہ برتن اندر بالکل تھوڑا جے آئے اللہ اکبر اللہ تے نبی پاک نے اج اپنا ہاتھ مبارک برتن اندر پا کے تے باہر کڈے آئے تے پانی دیاں نہراں جاری ہو گیا جناب جابر بیان کر دینے اس نبی دی انگلیاں دی برکت دی وجہ تو 1400 صحابہ نے وضو بھی کر لے آئے تے پانی بھی پی لے آئے اور میرے پیغمبر دے ہاتھ دیاں برکتاں حضرات محترم میں اپنے پیغمبر دی عظمت دا ذکر کرا ساری رات گزر جائے سارے دن گزر جانے میرے پیغمبر دی عظمت دا ذکر نہ ہوئے اللہ اکبر اللہ میرے پیغمبر دا پسینہ کیسا ہے اللہ اکبر اللہ نبی پاک نہ حضرت انس کو آرام کر رہے دوپہر دا کلولا پہ کر دینے جناب انس نہ نبی پاک بیان کر دینے کہ میری جڑی ہے سلیم نہ نبی پاک دے پیشانی تو اج پسینہ صاف کر کے ڈبی اندر پا رہی ہے کہ نبی پاک دی آنکھ کھول گئی آقا فرماندے نے سلیم ایک ہی بھی کر دیئے سونے میں توڑا پسینہ جمع پہ کرنی ہے کہ میں نو خوشبو دے توڑ دے استعمال کرانگا حضرات محترم نبی دی عظمت ایک سیٹ نبی پاک دے سارے مقام ایک پاسے میرے نبی دے پسینے دے جوڑ نہیں لو گل کریے تے گل مکائیے جواب نہیں حضور دا جواب رہن دے جواب نہیں حضور دا جواب رہن دے لا جواب نو تلا جواب رہن دے جواب نہیں حضور دا جواب رہن دے لا جواب نو تلا جواب رہن دے نگینے دی بات نہ کرینے دی بات کر وہ جلیا حضور دے پسینے دی بات کر پرا چھٹ ذکر غلاب رہن دے پرا چھٹ ذکر غلاب رہن دے جواب نہیں حضور دا جواب رہن دے اللہ پاک دا قرآن فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین آخری گل میرے شیخ القرآن نے ترجمانی بڑی پیاری کی تھی دعا کرو اللہ حضرت شیخ القرآن مولانا محمد صاحب شیخوپوری صاحب کے درجات بلند فرمائے اللہ میرے استاد محترم مناظر اسلام حافظ اللہ شیخوپوری صاحب کے درجات بلند فرمائے شیخ القرآن نے پتہ کیا نا پتہ کیا میرے 100 وار اسیاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور دوان جہانا لوگ کرانوں لے کر جاون اونٹ دے بکریاں گائیں اسی کرانوں لے کر جائیے حوض کوثر دا سائیں لوگ کرانوں لے کر جاون دنیا دا مال خزانہ اسی کرانوں لے کر جائیے حسن حسین دا نانا اور لوکاں دی دولت
مکدی تے آخر نو مک جاوے وہ ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے